راضی خدا ہے جس پہ شبیر مہرباں ہو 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 راضی خدا جس پہ شبیر مہرباں ہو شبیر مہرباں ہو راضی خدا جس پہ شبیر مہرباں ہو شبیر مہرباں ہو اب تو خدا وہی ہے یہ شہنشاہ جہاں ہو اب تو خدا وہی ہے یہ شہنشاہ جہاں ہو اب تو خدا وہی ہے یہ شہنشاہ جہاں ہو اب تو شاہ جی شیخ پورے دے شریف تے سلجھ آزادارو میں مصائب دا شعر پڑھن لگا اگر آخری لائن میں سمجھا لئی رومن واسطے کافی ہو سی بی بی آدھی ایڈے دی کھڑیاں اوکھاں ودا لاندے میں تھوڑا مہمان ہاں حسین دا ذاکر ہاں کوئی ذاکری دعویٰ نہیں مکانیاں جی میرا دل ہے تھوڑی جی مکان دیو اکبر لہ پیا ہے اللہ کرے میں سمجھا لواں اب تو خدا وہی ہے یہ شہنشاہ جہاں ہو اکبر لتھ ضعیف پیو ٹر پہ علامہ نسیم عباس فرمائیں ان ٹرین مقتل جی میں 6 مہینے دے بچے ٹر کربلا دے ٹبیاں تے ٹر دئی ودین تے جھن دئی ودین تے رو رو کے پیا دین تصویر مصطفیٰ کی امت نے جب گرا دی امت نے جب گرا دی تصویر مصطفیٰ کی امت نے جب گرا دی امت نے جب گرا دی مقتل میں چلتے چلتے مظلوم نے صدا دی مظلوم نے صدا دی بینائی کھو گئی ہے آواز دو کہاں ہو سیدہ دے اکبر بول بڑھڑا پیو ملن آئی میں نو کرا یار ہاتھ پیارے کتے بیٹھے اور تمہاری جوانیاں نصیب ہو میں حوصلہ تصویر مصطفیٰ کی امت نے جب گرا دی
خدا دی مظلوم نے صدا دی بینا کھو گئی ہے آواز دو کہاں ہو بینا کھو گئی ہے آواز دو کہاں ہو بینا کھو گئی ہے آواز دو کہاں ہو جو منگتا ہے مانگ جو منگتا ہے مانگ میں حاجرہ نہیں ہم شکل رسول اللہ دا تو مات تو ودھ کے ایک کیا منگ سے ازمان حوصلہ زینب کلثوم دی سنگت دے وچوں لنگ وقت ویسی لیلا دا او پر سوچ کے دس میں کیا لکھنے جے آوے خط سغ تھوڑے بچے جی میں نوکراں جنہ جھولیاں پتر نہیں رسول دی دید فرمان پیر ساجد میں پروگرام تو ہٹ کے شروع کر بیٹھا میں بڑا گھٹ پڑھدا ہے مضمون پورا مضمون میں پڑھنا ہی نہیں دو جملے سنو رسول دی دید فرمان سید آدھی آدھی کربلا دے کسے شہید رو تے باویں نہ رو تیری مرضی لیکن جدہ میرے اکبر دی شہادت پڑی ونجے تو رووے نہیں میرے پاس دے درد ود ویند بڑھڑے رووے نہ رووے نہ دی مرضی جڑے کڑیل جوان بیٹھے آج تو کئی سال پہلے میں سندھ چک محرم پڑھائی داوی دی رات لکھاں دا مجمع دو سکے براؤ سید ماتم کرنا ان داوی دی رات وڈے برا دی عمر 18 یا 19 سال چھوٹے برا دی عمر 9 یا 10 سال داوی دی رات وڈا براؤ زنجیر مریں دا شہید ہوگی چھوٹا برا کول بیٹھے سندھی لوگ آدن رو او سید پوان دی بے کے آدھائی داوی دی رات میں کن رو میں سندھ لوگاں نو آکھے میں پنجاب دے ذاکر میں امتیاں ہوئے سید جتنا قیمتی کفن لگ دے میں دینا غسل دیواؤ کفن غسل و کفن ہویا ہے سندھیا لوگ آکھے جعفر تیا اور داوی دیرا ہوتے بڑا تعاون کیتے 60-70 میل تے سید دا گھر ساڑھے نالا شیخو پورا لے داوی دی رات میت لائے کے ٹرپے آزان علی اکبر دا ٹائم آئی انہوں بانگا پیونی آئین یا ایک گھر چماتمی جلوس نکلے سندھی لوگ آدن جعفر تیا اور جڑے گھر چماتمی جلوس پہ نکل دے اس غریب دیاں بھیڑا دا گھر میں اکھا بند کر کے آکھے میریاں مرشزادیاں برا دلا شائنے فرمائندیاں جعفر تیار تحق کے توڑے لکھ مر ونجن آئی دیراؤ تسا اکبر نو رونے تھوڑیاں جوانیاں نصیب ہیں تھوڑیاں جوانیاں نصیب
حوصلہ میں نوکر ہوں حوصلہ حوصلہ اللہ تیرے بچے دی زندگی کرے سبحان جڑے اپنے جواناں نو بھول گئے تے اکبر نو نہیں بھول او قوم ہمیشہ زندہ راسی آج 1400 سال تو بعد ہتھاں نال ماتم پہ کریں دے من بطول دے زخمی پاسے دی قسم علامہ حسین بخش جاڑا فرمائیں جدا اکبر خیمے چو نکلائے رسول دیاں دیاں پتھرہ نال ماتم کیتا کوئی مستورہ دیا واہ محمد کوئی آدھی آئی واہ علیہ کوئی آدھی آئی واہ حسین بہت لمبا مضمون ہے انتظار نہ کرا اکبر دا گھوڑا ٹرے آئے شبیر ٹر پائن اجازت ہے میں غلط بیانی کرا بطول دا مجرم ہر ایک جوان نو حسین ایک وار روک اے اکبر پہلا جوان ہے جنہوں حسین 77 مرتبہ روک اکبر نے گھوڑے دیا واگا چاہیے گھوڑا دوڑیا شبیر دوڑ پر اکبر نے گھوڑے نویڑی ماری ہے گھوڑا تیز دوڑے شبیر تیز دوڑے اکاب دی واگ چاہتا ہے جھل کے ٹور میں اوکھا پالیا ہے اکبر آدھے بابا تری نہیں مرضی میں نہ ہوائندہ سید آدھے تو حسین ہویا میں اکبر ہوا ایک واری میری غریبی تیرام کر زین تو لایا اکبر زین تو لتھے میرے امام نے پتر دا سینہ چمے ان دو جیوار اکبر گھوڑے تے چڑھے نہ حسین سڈے نہ بی بی بطول سڈے مریم کربلا دی فضا لگی واجی میرے اکبر نو آؤ جے پیو دے حکم نہ لتھے 18 سال میں پلیں دی رہی ایک واری زین تو لایا میرے خیمے آ اکبر زین تو لتھے ماں دے خیمے چاہے سیدہ دی پتر دا منہ چمے تمہید مو گئی مسائب دا جملہ پہ پڑھتا ہن تری جیوار اکبر گھوڑے تے چڑھے آئے نہ غازی سڑے نہ حسین سڑے نہ فضہ سڑے نہ بی بی زینب سڑے اکبر گھوڑے دیا واگا چاہے دے گھوڑا ٹردہ نہیں گھوڑا زبان پیر گیا دے اکبر جند مانے میرے قدمہ دا ویک اکبر زمین دا ڈٹھے 4 سالہ دی بہنے گھوڑے دے پیر نہ پی بیٹھی آدھی جمع اکبر نو گانے بننے اکبر آدھے سکینہ میں نو باؤں جلدی میری زینہ دی میں منع کرن نہیں آئی سیدہ دی آدھی عادل پیو دا پترے جڑے نیت کہے قضا نہ ہو سی عادل پیو دا پترے اکبر تیرا پیو جوان آئی تیرا سینہ چمیا سی ملک دے آزادار بیٹھے ہو تیری ماں تیرا منہ چمیا ہے میں بھی تیری 4 سالہ دی بھین رکاب چو پیر کاج میں تیرے پیرہ دیاں تلیاں چمہ اکبر رکاب چو پیر کڈن بوسا دے کیا دی نکھڑی دے سیدہ بوسا ہی وویر میری زینہ دی اکبر جلدی نہ کر تو رکاب تے جھک میں خیمے دا لڑ چینی ایک ویری خیمے دا حال وے ایک وقت لگا ونی سکینہ خیمے دا لڑ چائے 23 سال دا ضعیف آسا دی ٹیک تے ٹردان آدھے بیمار سمجھ کے نہیں ملیا سجاد براؤ دے گلچ بائیں چپائیں اکبر براؤ دی گردن چمدے سجاد براؤ دا سینہ چمدے او شیخو پرالے ہوں فضہ چھڑائیں دیئے ہاتھ نہیں چھڑائیں دے رباب چھڑائیں دیئے ہاتھ نہیں چھڑائیں دے کلسوم چھڑائیں دیئے ہاتھ نہیں چھڑائیں دے سکینہ دوڑ کے آدھیو میرا غریب بابا 2 پترہ چو ایک پتر مرویسی شبیر قریب آئین سجاد دے کنتے منہ رکھ کے کئی گل کی تھی
اجا حسین منہ نہیں چایا سجا دے ہاتھ چھٹ گئے باندھا باندھا زمین تے بہ گئے انج رنے جویں کمسن بچے روندے اکبر آدھے سجاد بابے کی آنکھیں آئی اکبر دے پاس ویکھ کے آدھے بابا پہ آدھے تے شام وجنے تیرا کربلا جس سے کوئی نہیں تمہید مک گئی 5 یا 6 منٹ علی اکبر میدان چایا ہے ایک ظالم نے پھل برچھی دمار زمین تے جنے آئے تے خوشک زمان نالا دے بابا پتر لہے پیئی شبیر پتر کو لائن کم دے اتنال سلام کیتا سیدہ دے کیویں سلام کی تو بابا جائے پھل برچی دمارے توڑ کے گیا یادے چھکے سی میں منے سا امام فرمائن صبر کر شیخو پورا لے ہوں سجا دانو میرے امام نے اکبر دے سینے تے رکھا سجاہت اکبر دے سینے دے پھلت پائے نادی علی پڑھ کے مدینے دے ڈٹھا او زینہ دے نانا ٹورا دادا ابراہیم تو بھی ٹورا میں اکھا تے پٹی نہیں بدی میرے ہاتھ نہیں کمبے میں پھل چھکڑ والا جڑا علی اکبر نو پھل لگائے آیت اللہ آقا محمد شرازی دا جملہ او فرمائنے نو دیا نوکا مڑیوں یائن شبیر نے پھل نو آئے علی اکبر دا کلیجہ ہلے کلیجہ دا ہلنا علی اکبر دی لاش ہلیے لاش دالنا کربلا دی زمین نو بھمبائے لڑکنا دلہ وادہ کلا نہ چھکے بھینو آون دے سیدہ دے تو بار نہ ہوئے میں تیرے پردہ دی خاطر اکبر دیتا چٹیاں ڈاڑی والے بزرگو دعا پہ منگدہ انشاءاللہ کوئی ضعیف جوان پتر دی لاش نہ چاہے اکبر دی لاش چاہو کہ ٹرن حسین شبیرہ دن میں 2 قدم ٹریاں وقت بہری کربلا دے ٹبیاں چوہا یہ بہ کیوں رہی ہے سیدہ دے سڈن والا کون ہے مکی ہوئی آواز یہ تیری زخمی پاسے علی ماں سیدہ دے تیری عزت دی قسم ہے میں نو اکبر دی موت کھا گئے میری زینہ دی نبی امتحان پہ ویدنی سیدہ دے 60 نبیاں نو میں اکبر نو چاونے ان بانا نہیں تیرا لوہی دا جگر ہے او اکھ نہ ہوئے جڑی اکبر نو نہ روے شبیر آدن میں اکبر نو چاہی وے نا میں نو اکبر دا وزن گھٹتا نظر آئے شبیر آدن میں اکبر نو چاہی وے نا میں نو اکبر دا وزن گھٹتا نظر آئے امام آدن میں مڑ کے ڈٹھے میرے اکبر دے پیرا تھلے 2 ہاتھ سیدہ دے کون مکی ہوئی آواز ہے یہ نجف دا والی علی میں نجف چوں آیا تنو اکبر دی لاش چواوڑ اکبر دی لاش زمین تے رکھ کے پیو دے گل چبائی چپائیاں علی دا متھا چمکیا دے خیبر دا در پٹنا سوکھائی اکبر دی لاش چاونیاں اوکھی ہے میرا امیر بابا اکبر دی لاش زمین تے سمائش چاوگرد پھپیاں تا بیڑا آئین اکبر دے سینے دے پھل چاہتے حسین دا چہرے تے ماں دی دردی آئیے آن دی ماں قریبا کیا دی زہرہ دا جایا زہرہ دا جایا زہرہ دا جایا اللہ بچایا اکبر دے سینے تو ذرا اٹھا چا اکبر دے سینے تو ذرا اٹھا چا رو رو کیا دی میں حاملہ سا اپنی نے جھک دی تغاوی کل اراد دوے لائے دعا پیا منگدہ شالا کئی بھیڑ دے سامنے ادا بڑا نہ مرے اکبر طلب دا پیا ہے سکینہ رباب دے قدمت متہ مار گیا دی مگالے کپڑے مگالے کپڑے مگالے کپڑے میں کو بواجا میں کو بواجا میرا ویر مر گئے میرے در لہاچا میرا ویر مر گئے آخری بین جوان پیادہ چنگا موقع
اکبر دیاں جھڑکیاں تے نہ چھلیا آخری وین پہ پڑھدا اس وین تے مجلس مکوائیں دیا اکبر تڑپدا پیا ہے چوگرد پھپیاں تے بھیڑاں اکبر دے آخری دم آئیں سکینہ برا دے سینے تے جھڑ پئی ہے نکے نکے ہاتھ بن کے آدھی ونجے کوئی مدینے